اکبر دے پاک جوانی نہیں پھل دی امام حسین لجپال جڑے ویلے آخری سجدہ میدان کربلا تے بیٹھے ہوئے جڑے ویلے اذان تھی وے ای منہ کیتی گیا جندا خرچہ تے پتہ تا ہوں کو توجہ ہے یار اذان جو تھی وے ای منہ کیتی گیا اللہ دی قسم ہے نماز کے بغیر مسلمان دی پہچان ہی ہے نماز توجہ ہے یار جرا نماز پڑھے ہو مسلمان ہے جرا نہ پڑھے پتہ لگ ویندا اشارہ کافی جرا نہ پڑھے ہوں کو کیا آدم جرا پڑھے ہوں کو کیا آدم جڑے ویلے آخری سجدہ میدان کربلا تے تھوڑا ساڈا امام کیتا ہے تے اپنے نانے سہی نال مخاطب عرض کیتے اور اپنے نانے دی امت کو سبق دیتے کیڑا آ نانا دیکھ نماز میری تیرے تلواریں دی چھاں وچ سجدہ امام نا اگر دکھ وچ نماز معاف ہوے ہا تا ایہے جا دکھ اے آخری پردا پیاں ڈوترے روبایاں جڑے ویلے اگر دکھ وچ معافی ہوے ہا دکھ وچ ایہے جا دکھ کہیں تے نہیں آیا توجہ ہے یار جڑا امام حسین کربلا دے وچ دکھ نبھے ایہے جا آیا تے کہیں تے کہیں تے نماز کیوں چھوڑی بتے ہیں توجہ ہے یار تے عرضی پیش کیتی آنا نا آنا نا دیکھ او نماز میری اج تے دا قرض لے دا پیا اوے سجدہ ہے اوے تسبیح ہے وقت کو یاد کرے دا بیا اج شمر سمارے او گردان دے توحید مزید دسے دا بیا ہمیں گل تے خنجر چلدا پے تیدا کلمہ پاک علیدہ بیا